علی ولی دی تلوارے نام جندا ذوالفقارے علی نو بو ترابا دن علی نو لا جواب دیں علی دے نال ہو برکھنا اے حق والے ثواب دیں علی ولی دی تلوارے عرض پہ کرنا علی ولی دی تلوارے نام جندا ذوالفقارے علی ولی دی تلوارے نام جندا ذوالفقارے سامنے جتھے نے کفارے پل دے وچ مردارے سامنے جتھے نے کفارے پل دے وچ مردارے جتھے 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 علی رکھیا قدم میں جتھے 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 علی رکھیا قدم میں جتھے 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 علی رکھیا قدم میں اوتھے اوتھے کر دیتے مشرک ختم میں جتھے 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 علی میرے آقا فرمایا میں عالمین دا سردارا میں کائنات دا سردارا لیکن میرے عرب دا سردار علی عرض پہ کرنا سردار علی مجاہد علی سردار علی مجاہد علی زاہد علی مواہد علی زاہد علی مواہد علی نمازی علی تے غازی علی نمازی علی تے غازی علی جماعت صحابہ دا قاضی علی جماعت صحابہ دا قاضی علی اللہ دا ہے ولی علی اللہ دی قسم میں اللہ دا ہے ولی علی اللہ دی قسم میں جتھے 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 علی رکھیا قدم میں جتھے جتھے صحابہ فرمائیں دینا اسا میدان وچ لڑدے ساڑی تلوار دشمن دا گلا کٹتی علی ولی دی تلوار دے وچ ایک کمالات ہن آپ دی تلوار ایک بار دے نال گلا کٹتی سینہ چیر لی سواری کٹتی زمین پھاڑ دیں دی عرض کرنا دروازہ خیبر دا ہے کھیمیں پٹیا دروازہ خیبر دا ہے کھیمیں پٹیا دروازہ خیبر دا ہے کھیمیں پٹیا ایک بار دے نال مرحب نو کٹیا ایک بار دے نال مرحب نو کٹیا دسیا میں ہے درہا اللہ دا شیرہ دسیا میں ہے جیڑا علی والا بیٹھے ہاتھ بلند کر کے ایک سادل 3 مرتبہ بولے حیدر پتہ لگے علی والا بیٹھے مہمان نہیں بیٹھا بولے حیدر سارے مل کے بولو حیدر اللہ دی قسمیں اساں علی والے ہیں روزانہ قرآن دی تلاوت کریں دے ہیں اللہ تیرے بچیاں کو نصیب کرے الحمدللہ 5 ٹائم دی نماز پڑھ دے سے محبت نال مل کے بولو سبحان اللہ علی والا تو ہے جیڑا علی نو مننے علی دی مننے اللہ تو کو سلامت رکھے عرض پہ کرنا دروازہ خیبر دا ہے کیویں پٹیا اکبار دے نال مرحب نو کٹیا دسیا میں ہے درہا اللہ دا شیرہ دسیا میں ہے درہا اللہ دا شیرہ قرآن دے منکر نو کر دیندہ زیرہ قرآن دے منکر نو کر دیندہ زیرہ وڈے وڈے کفر دے توڑے علی تھم میں وڈے وڈے کفر دے توڑے علی تھم میں ہر جگہ اچھا کیتا دین دا علم میں جتھے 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 علی رکھیا قدم میں جتھے جتھے جناب والا تیکو علی ولی دی شادی سنواما جڑا علی دی شادی سننا چاندے علی دا عقد ہوئے نکاح ہوئے کہندے نال ہوئے فاطمہ بنت محمد کہو صلی اللہ فاطمہ بن اللہ دی قسمیں امین چکیر بھی دے نزدیک علی دا ذکر کرنا علی دا نام لیمنا قرآن ہے مل کے بولو سبحان اللہ تے جڑا بندہ کہے بھئی محفل دے وچ موسیقی دے وچ علی علی کرے تے اور نال شیطان بھی نچدا کھلوے علی دا عاشق بن سکدا ہے مل کے طرح بولو سبحان اللہ اللہ دی قسمیں یار اللہ اکھاں دتیاں نے ویکھو علی والے کہڑے نے علی دے نال محبت رکھن والے تساں لوگو جڑے ذکر حسین سن دے بیٹھے ہو آتے کو علی ولی دی شادی سنواواں عرض پہ کرنا ملی میرے آقا دی جسنوں داماد ملی میرے آقا دی جسنوں داماد
داماد ہیں دولا علی گھر محمد شاد ہیں دولا علی گھر محمد شاد ہیں صدیق عمر اس نکاح دے گواہ صدیق عمر اس نکاح دے گواہ خرچے کیتے ہیں غنی باحیا خرچے کون عثمان باحیا کون عثمان باحیا بولو سبحان اللہ اللہ دی قسمیں حضرت عثمان ابن عفان نبی دے تیسرے یار نے ایمیں ہاتھ چھپا کے رکھ دیاں جڑا تسی قرآن پڑھ دیاں جنہاں دے گھر قرآن ہے ہاتھ بلند کر کے بولو سبحان اللہ جنہاں دے گھر نہیں ہو تو ماشاءاللہ میں ہاتھ ڈکی بیٹھے کرما لے ہاتھ لہرا کے بولو سبحان اللہ یہ جڑا ساڑے گھراں قرآن پڑھیا ویندا ہے نا تے رکوع آندا ہے رکوع تے عین لکھی ہوندا ہے ایتھے رکوع پیا بندا ہے رکوع تو سمجھ دے ہو نا یار جتھے عین ہوے نا یہ پتہ لگا کہ خلافت عثمانیہ چ لکھیا گیا یہ عین حضرت عثمان علی ہے اے عین علی والی ہے علی سونا ویلے قاضی ہن جج ہن چیف جسٹس ہن مل کے بولو سبحان اللہ جناب والا حضرت عثمان ابن عفان اپنے ہاتھ کو چھپا کے رکھ دے کہیں سائل سوال کیتے عثمان سونا اے ہاتھ زخمی ہے ول کیوں نے تو پٹی اتار دے فرمایا اے ہاتھ عثمان دا ایک مرتبہ سونے نبی کریم دے ہاتھ دے نال مس ہویا نبی دے ہاتھ دے نال لگا دن تو لے کے آج دے دن تک عثمان نے اپنے ای ہاتھ دے نال کڑا کہیں دے چہرے تے نہیں ماریا عثمان کڑا اس انگلی دے نال اپنے جسم دے مکروہ سے دے کھجلی تے خارش بھی نہیں کی تھی عثمان کڑا ہاتھ دے نال کہیں مسلمان کو بجھا نہیں دیتا جینوں بھی تکو ہر دن کردار نرالے نبی دے سارے یار نرالے میرے کے بولو سبحان اللہ ملی میرے آقا دی جسنوں دامادے دولا علی گھر محمد شاد ہیں صدیق عمر اس نکاح دے گواہ خرچے پیتے ہن غنی باحیا خرچے پیتے ہن غنی باحیا راضی خود شادی اتے شاہ امم میں راضی خود شادی اتے شاہ امم میں جتھے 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 علی رکھیا امام راضی نے ملا علی قاری نے علی ولی دا حلیہ شریف لکھیا ہے آپ دا چہرہ لکھیا ہے کہ سونے علی دی گھنی داڑھی خوبصورت چہرہ اے ماشاءاللہ پیر حسنین صاحب بیٹھے نے نقیب سیکٹری بیٹھے نے اے خوبصورت داڑیاں والے لوگ بیٹھے نے سونے علی دے چہرے تے نبی دی سنت دا قبضہ سونے علی دے سر تے خوبصورت امامہ آپ دے حد شد اللہ اکھاں خوبصورت بولو بولو سبحان اللہ تے جڑا بندہ اے جناب والا بالکل علی تو دور ہوئے آکے کہ میں بڑا عاشق ہاں محبت نال مل کے بولو سبحان اللہ این خیال استم محال استم جنو عرض پکرنا سورت سیرت علی دے پیارے سورت سیرت علی دے پیارے علی ساڈا پیرے تے قرآن دا کار علی ساڈا پیرے تے قرآن دا کار الحمدللہ ملی تابدار الحمدللہ ملی تابدار علی دے غلام سنی قوم سار علی دے غلام سنی قوم سارے حاضر اطاعت وچ ساڈا دم دم میں حاضر اطاعت وچ ساڈا دم دم میں جتھے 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 علی رکھیا قدم میں